السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا هادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار استغفر الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وقال الله تبارك وتعالى في مقام آخر وقال ربكم ادعوني أستجب لكم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم بندہ جد کہے یا اللہ تے رب داواری فرماوے دیندہ رب نہیں تھکدا بندہ ہی تھک جاوے عاجز ہو کر منگن والے
مولانا عبدالستار یادائے رحمت اللہ علیہ، اللہ ولی کامل دی قبر تے کروڑوں رحمتہ دے نزول فرمائے۔ کیا خوب انداز دے اندر فرماندے نے کہ عاجز ہو کر منگن والے رب نو لگن پیارے، بہت عذابوں بخشش پاون بھویں او گلہارے، بندے توں کچھ منگن والا دشمن وانگ دسیوے، سار عمر خدا تھی منگے او بیزار نہ تھیوے۔ پھر آخر تے بات ایتھے مکے گی کہ اللہ کو لونت منگ دعائیں سوئی دے دھاگے تائیں، تے خیراتوں نہ منگ کدائیں مولا راضی نائیں۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم وسلی علی۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام آقا دو جہاں پیغمبر اعظم امام اعظم امام الانبیاء حبیب خدا خطیب الانبیاء جناب محمد مصطفیٰ سارے سارے قیدو صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے، میرے پیارے پیارے بھائیو محترم ساتھیو ذیوقار علماء کرام، میرے استاد محترم وکیل صحابہ خطیب پاکستان خطیب عرب و عجم حضرت مولانا قاری محمد یعقوب شاہ فیصل آبادی، اللہ میرے شیخ دی عمر صحت نال دراز فرمائے اور اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے، اور استاداں دی اللہ لمحے لمحے تے مدد فرمائے، اور اللہ میرے استاد جی دے جتنے بھی دینی اے پروگرام اور دینی مصائب نے دینی مسائل نے اللہ ساریاں دے اندر اللہ دی مدد شامل حال ہوئے، اللہ استاداں دی دن رات دیاں محنتاں اے دین واسطے نے، اے قرآن و سنت استاداں دا جگہ جگہ تے بیان کرنا اے اللہ دی توفیق نال مالک کائنات دی توفیق نال، اللہ میرے استاداں دیاں اے محنتاں اپنی بارگاہ جزیلہ رفیعہ دے اندر مقبول و منظور فرما کر کے میرا اور استاداں دا اور ساڈا ساریاں دا اللہ اے دینی پروگرام انہاں دے اندر میری حاضری جناب دی تشریف آوری میرے استاداں دی تشریف آوری نو اللہ شرف قبولیت دے اندر نوازے۔ پیارے بھائیو مختصر وقت دے اندر اپنی بات نو کمپلیٹ کرانگا، ایویں منٹا دے اندر اپنی بات نو مکمل کرانگا، پھر میرے استاد جی بیان فرمان گے، توجہ دے نال بات سماعت فرمایا جے، اللہ میرے اور تواڈے نال راضی ہو کر کے ساڈا ذریعہ نجات بنائے۔ میرا مضمون ہے دعا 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 کون سندا ہے، دعا عرشاں والا خدا سندا ہے، آؤ پھر اللہ کو منگن دا نام دعا اللہ کو منگن دا نام ہے، تے آؤ دعا دے وقت قریب ہوندے چلے جا رہے نے۔ اللہ اکبر اللہ اللہ، بندہ کہندا ہے جناب میں اللہ کو منگنا تے مینو ملدا نہیں، فلاں جناب میں اللہ دا دربار چھڑ کر کے میں فلاں جدو جناب کدی لاہور اور کدی پاک پتن اور کدی دوسرے تیسرے شہراں دے اندر جا کر کے لوگ ٹکرا مار دے پھر دے نے، نا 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 پیارے بھائیو، آؤ اللہ دے دربار دے اندر دو آنسو بہا دینا تیرا کام میں معاف فرما دینا عرشاں والے خدا دا کام میں، آتے صحیح اپنے رب دے دربار دے اندر جھک کر کے تے ویکھ، اسی جھک دے نہیں ہاں لیکن اسی جناب اپنے جناب نویں جناب پروگراماں دے اندر اسی لوگ اپنے آپ نو شمار کر بیٹھے، کدی کسے گدی نشین دے پیچھے کدی کسے جناب پیر صاحب دے پیچھے، آتے نو میں دعوت دینا اپنے عرشاں والے خدا دی، اللہ اکبر، اور مدینے والے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی، باتاں ساڈے کل دو ہی ہوندیاں نے، یا عرشاں والے خدا دی یا
مدینے والے مصطفیٰ دی آو توجہ نال سماعت فرمایا جے اسی جناب بات اللہ دے قرآن تو شروع کرنے آ میرے اور تو آڑے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ تبارک و تعالی نے قرآن مجید دا اعلان فرمایا ہے قرآن مجید اللہ نے میرے نبی تے نازل فرمایا ہے فرمایا جی الحمدللہ رب العالمین فرمایا اللہ تبارک و تعالی نے اے میرے محبوب پیغمبر قرآن شروع ہو رہا واہ قرآن تیری عظمت تو قربان باقی قرآن دی عظمت میرے شیخ بیان کرن گے سارے ساتھی تشریف رکھا جے اللہ قبول و منظور فرمائے اللہ تبارک و تعالی نے فرمایا ہے الحمد للہ رب العالمین فرمایا تمام تعریفاں کے دے واسطے نے للہ رب العالمین جو تمام جہانوں کا رب ہے تمام جہاناں نو روزیاں دینے والا ہے نا اللہ ساریاں مخلوقاں نو پالنے والا ہے نا اللہ ساریاں مخلوقاں نو بنانے والا ہے نا اللہ ساریاں مخلوقاں نو پیدا فرمانے والا ہے نا اللہ جڑا کلا او دی ذات دے اندر بھی جڑا کسے نو شریک ٹھہراوے او وی ملعون تے شیطان دے نال دا اے جڑا او دی بات تے لگے وی او دی بات دے نال وی کسے نو شریک ٹھہراوے او وی جناب انساناں وچوں نہیں اے نا آنا میرے ویر اللہ دا بوا کھٹکھٹائیے اللہ کولو منگیے بندے کی دعا تے رب کی عطا بندہ بندے کولو منگے بندہ دین والا منہ تے تیوڑیاں پاندا اے نا ایویں جناب منگنے والا شرم محسوس کردا اے عرش والے دا اعلان اے بندیا میرے کولو نہ منگے تے میں تیرے نال ناراض ہو جانا لا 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 آو نا پھر بندے کی دعا رب کی عطا اللہ اکبر اللہ اللہ لوگو میرا تہاڈا عقیدہ ہونا چاہیدا اے نا جو کچھ دیندا اے جو کچھ کردا اے عرش والا اللہ ہی کردا اے اے عقیدہ بنا لے پہلے عقیدہ درست کریے پھر بات اگے چلائیے نا اللہ اکبر اللہ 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 جناب اولادا منگنیاں نے تے عرشاں والے خدا کولوں اللہ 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 رزق منگنا ہے تے اللہ کولوں ایویں جناب اللہ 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 ایویں جناب کوئی بھی اللہ کولو نعمت منگنی ہے تے عرشاں والے خدا کولو منگنی ہے نا پھر اسے واسطے کیوں نہ رل مل کر کے کہندے چلے جائیے جے دیوے تے دیندا اللہ نی جے دیوے تے دیندا اللہ نی رکھ اسے تے تو ہی تسلانی تیرا بھر دے گا اللہ پلانی اللہ باجنا غیر پکارنی ایک دن مر جائے گی اللہ اکبر اللہ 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 کتے دھیاں ہی دھیاں اتاندانی کتے پتر دیتی جاندانی کتے رلوی بارش پاندانی کئی لئیاں ہوئی انکارنی ایک دن مر جائے گی اللہ باجنا غیر پکارنی ایک دن مر جائے گی جد موت آوے تقدیران دی اتھے لات نیڑ دی بیران دی میرے استاد جی جو مٹھاس دی دعوت دیندے نے میں اپنے مٹھڑیاں دا حکا بیان کردے نے میں اسی بھی انہاں دے شاگرد ہون دے ناطے نال اسی بھی جناب اللہ اکبر اللہ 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 ایویں مٹھاس تے محبت تے جناب کھنڈ تے شہد ونڈن واسطے آنے آں اسی بھی آنے آں جدوں موت آوے تقدیراں دی اوتھے لت نہیں اڑدی ویراں دی نہ کوئی زور برار امیراں دی جد کھچ لیندا اے رب تا ایک دن مر جائیں گی اللہ باجنا کوئی ماردا نہیں کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں کوئی بگڑے کم سواردا نہیں الغرض میں دس ریانا بندے کی دعا رب کی عطا اے ویکھنا میرے ویر توجہ فرمایا جے اے جس طرح رمضان المبارک دا مہینہ ہے نا اے دے اندر اللہ تبارک و تعالی نے ایک بڑی فضیلتاں والی رات
رات بنائی ہے، ایک اللہ نے ایسی رات رکھی ہے اس مہینے دے اندر جے بارے قرآن آتا ہے نا خیر من الف شہر، اے جناب ہزار ہزار راتاں نالوں اے رات بہتر ہے نا، اللہ اکبر اللہ اللہ اللہ، اے دے بارے اندر میری اور تہاڈی امی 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 عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا رضی اللہ تعالی عنہا، کون عائشہ؟ عائشہ ام المؤمنین عائشہ رضی اللہ تعالی عنہا، عائشہ مخدومہ کون ہے؟ عائشہ رضی اللہ تعالی عنہا، عائشہ عائشہ میرے محبوب دی چار دیواری دی اندلی بامی عائشہ رضی اللہ تعالی عنہا، او لوگو کون عائشہ؟ عائشہ میرے محبوب دی عزت می عائشہ، کون عائشہ میرے محبوب دی دستار می عائشہ، کون عائشہ میرے محبوب دی خیرت می عائشہ، کون می عائشہ؟ عائشہ میرے محبوب دی پگ می عائشہ رضی اللہ تعالی عنہا، عائشہ محدث زما عائشہ، عائشہ مفکر اسلام عائشہ، مفکر اسلام عائشہ رضی اللہ تعالی عنہا، عرض کر دیا نے اللہ دے محبوب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی جی نو عرض کر رہی نے محبوب جی جڑا بندہ اس لیلۃ القدر والی رات نو پا لوے، جڑا اے دے اندر جناب اللہ دے ہاں ذکر اذکار کرے، توبہ کرے، استغفار کرے، نفل نوافل ادا کرے، حضور اپنے اللہ کولو کیڑی چیز بہت ہی منگنی چاہی دیئے، میرے نبی فرماندے نے عائشہ اللہ معافیاں بڑا زیادہ پسند فرماندا ہے، اللہ اکبر اللہ اللہ، اللہ کولو توبہ کریا کرو، استغفار کریا کرو، بھلا میں تے تسی بھی اپنے گربان دے اندر جا کر کے ویکھیے اللہ کولو میں اور تو کتنا زیادہ استغفار کرنے ہاں، راتاں ایویں بیت گئیاں نے نا، رمضان یار ایویں گزردا جا رہا ہے نا، اللہ اکبر اللہ، اے دے شب و روز ایویں جناب منٹاں دے سکنٹاں اندر ہی گزر گئے، میں تو اے دے اندر کچھ نہ کما سکے، اے تے اللہ نے مینو تینو موسم بہار عطا فرمایا سی نا، لیکن میرے ویر افسوس افسوس میرے تواڈے تے نا اسی اس موسم بہار تو فائدہ نہیں اٹھا سکیا نا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے عائشہ اللہ کولو منگنا ہے تے پھر اللہ کولو معافیاں منگنیاں نے، اللہ کولو توبہ استغفار کرنے نے، میرے محبوب کریم علیہ صلات و سلام دی زبان موتی بکھیرنا چھوڑیے، اللہ دے پیارے نبی پڑھ دینے نا اللہم اللہم انکا عفو تحب العفو فعفو اللہ، فرمایا اللہ تے پیارے نبی علیہ الصلات والسلام نے اللہم انک عفو، پڑھ لو تسی وی اللہم انک عفو تحب العفو فعفو اللہ، اللہم انک عفو تحب العفو فعفو اللہ، اللہ کولو معافیاں منگیا کریے نا، میرے نبی فرماندے ہیں عائشہ اللہ کولو معافی منگیا کرنا کیونکہ اللہ معافی نو بڑا زیادہ پسند فرماندا ہے نا، آو نا میرے ویر بندہ ایویں آندا ہے نا جناب اللہ میری دعا نہیں سندا ہے نا، میں ہر وقت اللہ کول منگدا رہنا، مینوں تے کچھ وصول نہیں ہویا، نا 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 شکریاں نو کدی وی نہیں کچھ وصول ہوندا، شکر کر پھر اللہ تینوں اتنا زیادہ عطا فرما دے وے گا نا، آو نا پھر جناب ایک اللہ دے پیغمبر مینوں تانوں ول سکھا گئے نے، اے دیکھ جنہ دا نام حضرت ابراہیم خلیل اللہ، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام، ایویں جناب نمرود بادشاہ نال جھگڑا ہویا ہے، اپنی قوم نال جھگڑا ہویا ہے نا، ایویں اپنی قوم نال ناراض ہوندے ہویا ایویں آندے نے جو قال انی ذاہب الی ربی سیہدین، اللہ
اکبر اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام کی کہہ رہے نے ہندن لوگوں میں اللہ دی طرف جا رہے ہیں اللہ میری رہنمائی فرمائے گا نا یہ جاندیاں جاندیاں ویکھو عمر 80-85 سالہ تو درے کر رہی ہے نا لیکن اللہ دے خلیل پیغمبر اپنے اللہ دے سامنے کوک مار دے دینے نا کوک مار عرصہ والے خدا دے سامنے جڑا تینو کدی جناب کدی موڑتا ہی نہیں ہے نا ہر وقت حاضر ہی حاضر ہے نا اللہ دے پیغمبر دعا کر رہے نا کہندے کینے نا کہندے نا ربی حبلی من الصالحین کہندے نے اللہ سونیا مینوں اولاد عطا فرما اللہ بیٹا عطا فرما بیٹا منگنا نبیاں دی سنت پتر منگنا نبیاں دی سنت نا اللہ دے پیغمبر دعا کر رہے نے نا اللہ اکبر اللہ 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 تبارک و تعالی نے جناب بیٹا تا فرما دیتا نا رب کولو منگیا اللہ کولو دعا کیتی تے اللہ نے دعا سنی پھر ایتھے ہی بس نہیں پھر انہاں ظالماں کافراں نے جڑے حضرت ابراہیم دی قوم والیاں نے ایہو جیا بھی ایک پروگرام بنایا جس ابراہیم جڑا ساڈے بتاں دے خلاف گلاں کردا ہے جڑا ساڈے خداواں دے خلاف گلنا کردا ہے اینو جناب اگ دے اندر سٹیا جاوے نا اوتھے نو جلا دتا جاوے راکھ کر دتا جاوے لیکن بچان والا مارن والے انہاں نو ڈاڈا ہے نا اللہ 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 حضرت ابراہیم علیہ السلام نو چیخا دے اندر اگ دے اندر سٹ دتا ہے نا ادھر جناب اللہ اکبر اللہ اللہ بڑی دور دور تک اگ نو جلا دتا گیا ہے نا تفسیراں والے لکھ دے نے پوری دنیا تے اس تو زیادہ کدی اگ نو جلایا نہیں سی جتنا اللہ دے پیغمبر حضرت ابراہیم نو اگ اندر جدو سٹیا تے او دو اگ نو اتنا زیادہ جلایا گیا نا کئی کئی دور میل تک اگ جل رہی ہے نا اللہ دے پیغمبر اگ دے اندر نے نا ویکھ ویکھ اللہ دے پیغمبر دی اللہ کس طرح مدد فرما رہے نے نا ادھر آسمان تو فرشتے آئے نے نا آ کر کے عرض کر دے نے نا اللہ دے خلیل جی اگر تسی جناب حکم ارشاد فرماؤ نا انہاں نو جناب اس تواڈی بار والا فرشتہ آیا نا کہندا اللہ دے پیغمبر حکم ارشاد فرماؤ اے اگ نو جناب بجا دئیے پانی برسا دئیے بارش آسمانہ تو برسا دئیے ایویں اگ ٹھنڈی ہو جائے گی نا اللہ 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 لیکن مواحد اعظم نے مینوں تینوں بھل دسیا ہے تنگیاں دے ویلے مصیبتاں دے ویلے اوکھے ویلے پریشانیاں دے ویلے ایویں جناب غیراں دی مدد نہیں منگی دیئے مدد منگی دیئے تیرساں والے خدا کو منگی دیئے سنو سنو اج دا آواز بندے کی دعا رب کی عطا ویکھو نا اللہ اپنے بندے دی کیویں مدد فرما رہا ہے اللہ دے خلیل پیغمبر کی کہندے نے نا انہوں نے حسبنا اللہ ونعم الوکیل اللہ اکبر اللہ اللہ کہندے نے جناب میرا اللہ ہی کار ساز ہے نا میرے واسطے میرا اللہ ہی کافی ہے نا اللہ اکبر اللہ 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 ایویں جناب انہاں دی مدد نہیں لئی فرشتیاں کولو جناب مدد طلب نہیں کیتی ہے نا بلکہ اپنے اللہ دے سامنے کوک مار دیتی ہے نا اسے ویلے آسمان تو اعلان ہویا یا نار کونی اللہ اکبر اللہ اکبر یا نار کونی بردا و سلاما علی ابراہیم بندے کی دعا رب کی عطا اللہ دے خلیل پیغمبر نے دعا ماری کوک ماری اپنے اللہ دے سامنے اللہ نے بھی فوری کہہ دیتا یا نار کونی اے آگ آگ نو اللہ نے حکم ارشاد فرمایا لوگو اللہ دا حکم مننے تے چھری اللہ دا حکم من دیئے نا اللہ دا حکم مننے تے آگ اللہ دی مخلوق اللہ دا حکم مننے لیکن انسان میں تینو کی ہو گیا ہے میرے تواڑے دلان تے ہمیں جناب زنگ لگ گیا ہے نا ہمیں شیطانی زنگ لگ گیا ہے نا اسی دعا کرنے اللہ ساڑا زنگ دلان دا اتار دے ہویا ساڑا دلان نو جناب ساڑیاں دلان قرآن و سنت نہ روشن فرما دے
ویکھ ویکھ ہن اونے ایک ہور نبی وی اللہ کول دعا مانگ رہے نے نا یا دیکھنا انہاں دا ذرا کی نام ہے حضرت یونس علیہ السلام اللہ دے بڑے لاڈلے پیغمبر نے بڑے برگزیدہ پیغمبر نے ایک مرتبہ جناب اپنی قوم والیاں نال ایویں جناب قوم والیاں نوں خطاب فرما رہے نے قوم مان نہیں رہی ہے نا ایویں اللہ دی طرفوں ایویں جناب عذاب دے آرڈر ہوئے نہیں سی لیکن اپنے کولوں کہہ دیتا لیکن اجے عذاب آیا نہیں ہے نا اللہ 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 دے پیغمبر حضرت یونس علیہ السلام فوری جناب اس بستی تو جناب دوسری طرف رخ کر لیندے نے ایویں جناب سمندر اندر چلے جاندے نے نا اوتھے جناب ایک مچھلی حضرت یونس علیہ السلام بات اختصار نال کریے کیونکہ استاد دا بیان شروع ہونے والا ہے جی میرے ویر توجہ فرمایا جے جو میں عرض کر رہا نا بندے کی دعا رب کی عطا حضرت یونس علیہ السلام ایویں کشتی دے اندر سوار ہوندے نے نا اللہ اللہ تھوڑا جہا سفر شروع فرمایا ہے نا ایویں رستے دے اندر کشتی بھمن پھیریاں دے اندر آ جاندی ہے نا اللہ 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 دا طوفان آ جاندا ہے نا کشتی ایویں جناب گھومن لگ جاندی ہے نا اے کشتی دا ملاک کہندا ہے کہندا کون تواڈے وچوں جڑا اللہ دا نا فرمان ہے نا او بندہ میری کشتی تو اتر جاوے ورنہ سارے دا سارا بیڑا ڈوب جائے گا نا ساری دی ساری کشتی تباہ ہو جائے گی نا ایویں جناب حضرت یونس اٹھ کھڑے ہوندے نے کہندے نا جی نا تسی تے بڑے اللہ والے بندے ہو نا تسی تے نیکوکار ہو نا تسی اس طرح کس طرح کر سکدے ہو اللہ اکبر اللہ اللہ حضرت یونس کہندے نے ہاں بھائی میں ہی اللہ دا میرے کول غلطی ہوئی ہے نا میرے کول جناب تھوڑا جا گناہ ہویا ہے نا ایویں جناب کہندے نے کورا پا لینا کورا پایا تے سیدنا یونس علیہ السلام دا نام لاندا ہے نا حضرت یونس علیہ السلام نے ایویں جناب بغیر سوچیا سمجھیا بغیر جناب کسے ہور شے نو پکار دیا ایویں اللہ اکبر دا نعرہ مار دے نے تے سمندر اندر جھونپ دیندے نے نا حضرت یونس علیہ السلام ایویں سمندر دے اندر آنا اللہ نے اپنی مخلوق نو حکم ارشاد فرمایا اے مچھلی میرا بندہ تیرے کول آ رہا ہے نا اینوں اپنے پیٹ دے اندر میرا مہمان رکھنا ہی نا ایدیا مہمان نوازیاں کرنیاں نہیں نا تنگ نہ کری ہے تے ساڈا نبی لیکن اسی تھوڑا جیا اپنی تدبیراں سکھلان واسطے اسی تھوڑا جیا نو اپنی جناب قدرتاں دے منظر دکھان واسطے اسی اینوں جناب کچھ دیر تیرے کول رکھنا چاہنے ہاں ہن حضرت یونس علیہ السلام مچھلی نے پیٹ دے اندر رکھیا ہویا ہے نا اللہ اکبر اللہ اللہ اے اللہ دے پیغمبر حضرت یونس علیہ السلام اوتھے بھی ویکھنا بندے کی دعا رب کی عطا ایویں جناب مچھلی دے پیٹ دے اندر 40 دن ہو جاندے نے اوتھے پھر ایک کوک مار دے نے اوتھے اللہ دے سامنے ارزن کر دے نے نا کہندے کی نے نا کہندے نے لا الہ لا الہ الا اللہ اندر اللہ سونیا تیرے علاوہ کوئی الہ نہیں لا الہ الا انت اللہ تیرے علاوہ کوئی الہ نہیں ہے صرف اور صرف اللہ انتا مگر تو ہی ہے نا اور کناڑ کی کہنے نے سبحانک اللہ تو پاک ہے نا انی کنت من الظالمین اللہ دے پیغمبر مچھلی دے پیٹ دے اندر پکار دینے اللہ اوتھے بھی سن لیندا ہے نا میرے وی بندے کی دعا رب کی عطا ہے نا اس واسطے تیزنا جا طالب علم اکو شیر نو دوبارہ دوراندا نظر آ رہا ہے نا میں نا بندے بندہ جد کہے یا اللہ تے رب دا وری فرماوے
ਬੰਦਾ ਜਦ ਕਹੇ ਯਾ ਅੱਲਾ ਤੇ ਰੱਬ ਦਾ ਵਾਰੀ ਫਰਮਾਵੇ ਦਿੰਦਾ ਦਿੰਦਾ ਰੱਬ ਨਹੀਂ ਉਹ ਥੱਕਦਾ ਬੰਦਾ ਹੀ ਥੱਕ ਜਾਵੇ ਅੱਜ ਜੋ ਕਰ ਮੰਗਣ ਵਾਲੇ ਰੱਬ ਨੂੰ ਲੱਗਣ ਪਿਆਰੇ ਬਹੁਤ ਅਜ਼ਾਬੋਂ ਬਖਸ਼ਿਸ਼ ਪਾਵਣ ਭਾਵੇਂ ਉਹ ਗਰਮਾਰੇ ਬੰਦੇ ਤੂੰ ਕੁਝ ਮੰਗਣ ਵਾਲਾ ਦੁਸ਼ਮਣ ਵਾਂਗ ਦਸੀਵੇ ਸਾਰੀ ਉਮਰ ਖੁਦਾ ਥੀ ਮੰਗੇ ਉਹ ਬੇਜ਼ਾਰ ਨਾ ਥੀਵੇ।